ہن میں نظم واسطے دعوت دیاں گا شاعر اسلام جناب عبدالعظیم صاحب کہ وہ مائک تیان اور نظم پیش فرمان. حافظ عبدالعظیم صاحب. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. اچھی بولو مشکل کشا کون ہے؟ 18 چک دے رہنے والے انج گل نہیں بنی. مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑیاں بنان والا کون ہے؟ اولاداں دی تقسیم کرنے والا کون ہے؟ محبت ناسیمات فرمم دے جانا. ماشاءاللہ بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید والے رائے وڑ دی پہچان. گلی گلی کوچے کوچے پیغام جانا ہے. محبت ناسیمات فرمم دے جانا. او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. جیویں بندیا تیرا سارے ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے. اے میرا برحمان دا در ایک ہے. تیرے سارے نومی رب نے بنایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. تیرے سارے نومی رب نے بنایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. او کفوان آہد کہلایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے. تائیں تی اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ دی مہربانی دے نال تیرا ویر عبدالعظیم ربانی گلی گلی کوچے کوچے پیغام دے رہے ہیں کہ اللہ دے دار یوتیا تے ویکھی تینوں رنگ لگ جانگے. ملک بول کے جواب دو مشکل کشا کون ہے؟ یار تسی بول دے نہیں گل کو نہیں بنی. جدے سینے دے اندر اللہ دی توحید اللہ دا پیارے منو خوش کرنے واسطے نہیں بولنا. میری جماعت علماء اکرام نو خوش کرنے واسطے نہیں بولنا. جدے سینے دے اندر اللہ دی توحید اللہ دا پیارے ایمانی قوت دے نال ایمانی جرت دے نال تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا. پھر میں کیوں نہ کہہ جاواں اللہ دے دار یوتیا تے ویکھی تینوں رنگ لگ جانگے. اللہ دے دار یوتیا تے ویکھی تینوں رنگ لگ جانگے. اللہ رحیم بڑا کریم اللہ رحیم بڑا کریم رو کے رب نو مناتے ویکھی تینوں رنگ لگ جانگے. اور رو کے رب نو مناتے ویکھی تینوں رنگ لگ جانگے. اللہ دے در یوتیا تے ویکھی تینوں رنگ لگ جانگے. سجدے کر لے نفل تو پڑھ لے سجدے کر لے نفل تو پڑھ لے کر لے تہجد ادا تے ویکھی تینوں رنگ لگ جانگے.
کار لت حجت ادا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے در یوتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے او رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے 18 چک دے رہن والیاں کتاب و سنتیاں پروانیاں جنہیں سینے دے اندر مکے دا پیارے مدینے دا پیارے بڑی محبت دینا سیمات فرمم دے جانا مکہ عالم عالم مدینہ جھیڑا ویکھے ہر جائے سینہ اللہ تو سب نو دکھاتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ تو سب نو دکھاتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے در یوتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے ربانی دی من تو سلا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے در یوتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند جملے پیش کرنا چاہنا بڑی محبت دینا سماعت فرمام دے جانا نواناتیہ کلام سنو گے امام تازہ ہو جائے گا مائی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالیں جنہوں اللہ نے زبان دیتی ہے آقا دی تعریف سن کے ذرا کھل کے کہو سبحان اللہ بھائی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالیں بھائی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالیں گل مقدرہ دی کی سناوا گل مقدرہ دی کی سناوا آنکھیں حلیمہ میں واری جاواں آنکھیں حلیمہ میں واری جاواں سونا مکھڑا سونی چالے ساری دنیا چوں بے مثالیں مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالیں 18 چک دے رہنے والے کیوں نہ کہہ جاواں سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے حیران ہوتی ہوگی دنیا میری سرکار کو دیکھ کر حیران ہوتی ہوگی دنیا میری سرکار کو دیکھ کر ارے وہ مصور کیسا ہوگا ارے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالیں مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالیں حضرات محترم آج کالی زبان والا کالے عقیدے والا کالے دل والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر گستاخی کردا ہے میں انہوں پیغام دینا چاہنا میں اپنی محبت دا اظہار انج کیتا جدے سینے دے اندر نبی پاک دے یاراں دا پیارے جملہ سن کے سمجھ کے بلند آواز دینا سبحان اللہ دی چھل ہے تاکہ اگلی گل ہے کیوں نہ کہہ جاواں مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالیں صدیق عمر دین کیا بات ہے صدیق عمر دین
دی کیا بات ہے، ملیا جنہاں نو آقا دا ساتھ ہے، ملیا جنہاں نو مدنی دا ساتھ ہے، ستے اجوی مدنی دے نالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے، آؤ مل کے نعت پڑھیے، شان بختاں دے اچھے کریے، شان بختاں دے اچھے کریے، جیتا مدح خان ذوالجلالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے، گل ربانی سچی سنائیے ساری دنیا اللہ بنائیے، مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے۔ آخری جملے بھائی ناصر صاحب دی فرمائش تے میرا سلام بڑی محبت ناظمات فرمم دے جانا، اللہ دی رحمت ہم دیاں نے دیاں تے پرونیاں ہم دیاں نے، اللہ دی رحمت ہم دیاں نے بہنا تے پرونیاں ہم دیاں نے، اعزاز تے عزت ہم دیاں نے دیاں تے پرونیاں ہم دیاں نے، اللہ دی رحمت ہم دیاں نے بہنا تے پرونیاں ہم دیاں نے، مانال وفاوا کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے، مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہم دیاں نے بہنا تے پرونیاں ہم دیاں نے، اللہ دی رحمت ہم دیاں نے دیاں تے پرونیاں ہم دیاں نے۔ اگلا جملہ بڑا ہی کمال بڑی محبت دینا سمات فرمم دے جانا، نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انانو ویراں دا، بڑا مان انانو ویراں دا، ویراں دی غیرت ہم دیاں نے ویراں دی عزت ہم دیاں نے بہنا تے پرونیاں ہم دیاں نے، اللہ دی رحمت ہم دیاں نے بہنا تے پرونیاں ہم دیاں نے، اے آندیاں لے کے رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی، اے آندیاں لے کے رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی، بڑیاں خوش قسمت ہم دیاں نے بڑیاں خوش قسمت ہم دیاں نے بہنا تے پرونیاں ہم دیاں نے، 18 چک دے رہن والے بیٹیاں دے نال پیار کیتا کر، بیٹیاں تو نفرت نہیں کرنی، بڑی محبت دے نال پیغام سنانا چاہنا، اللہ دی رحمت ہم دیاں نے دیاں تے پرونیاں ہم دیاں نے، جت ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے دیڑا سنجا کر جاندیاں نے، جت ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے
ویڑا سنجا کر جام دیا نے ویڑے دی رونق ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے آخری جملہ اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماں باپ نوان بچان گیا دوزخ تو ربانی چھڑان گیا ماں باپ نوان بچان گیا دوزخ تو ربانی چھڑان گیا دوزخ تو رکاوٹ ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماشاءاللہ اللہم زد فزد احسان شاعر اسلام عبدالعظیم ربانی صاحب حافظہ اللہ تعالی جو محبت برے انداز دے اندر محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رفت اور شان بیان کر رہے سن آقا دی شان اللہ کریم نے اتنی بلند بنائی کہ انسان دی زندگی ختم ہو سکتی لیکن محبوب کائنات دی شان دے بیان کرنے دا حق پھر بھی ادا نہیں ہو سکتا ورفعنا لک ذکرک سے ہوتا ہے یہ ثابت کہ خود رب محمد ہے ثنا خان محمد صلی اللہ علیہ وسلم تو اے آقا دی محبت ہے کہ جس نے سانوں اپنے کام کار چھڑ کے اللہ دے کار دے اندر جمع ہونے تے مجبور کر دیتا ہے اللہ تعالیٰ سب دی حاضری قبول و منظور فرمائے